ہور بھرا سنا، کی حال چال ہن تیرے؟ خیر مہر اے قاضی صاحب، توں سنا، ول ڈنگ گزردے پئے؟ بالکل، اللہ دا شکر ہے، ڈنگ تاں چنگے گزردے پئے، پر اک مسئلہ اک بڑا بنیا ودا ہے۔ مڑ کیا؟ یار، کوئی بڈھی دی طبیعت خراب آہی تے پیسیاں دی ہے بہت سخت لوڑ۔ اللہ۔ تے کول ہی کا شے نہیں، کی کراں؟ کم ہی نہیں لبھدا پیا، جو کرونا وائرس اج کل ہفتہ ہی حالات خراب ہن تے چھا گئی ہے۔ ہاں۔ تے کی کراں بھراوا، ہن توں دس کوئی راہ ایدا۔ کوئی حل بھائی لا لینے آں، کیہڑی گل ہے، کوئی نہ کوئی جگاڑ مار۔ اے بیلیا، آئے موٹر کھلی ہے تے کسے نوں جگاڑ مرینے آں۔ اج کی مینوں ویکھن دے۔ اے آ تاں موٹر کھلی ہے۔ یا کسے نوں جگاڑ مار لینے آں تے تڑک لینے آں۔ ایتھے سٹ بھائی، سبب لگ گیا میرا تاں۔ آ بھائی کھلوتا ہویا۔ جی ہاں۔ تے اس نوں آپاں ہنے کوئی جگاڑ مار لینے آں۔ اے تاں بڑی چنگی گل ہے، بڈھی دا وی آپریشن ہی ہو جاسی اکھی دا۔ تے الٹا پیسے وی بچ جاسن۔ اوہدے نال گھر دا گزارا کرساں۔ جگاڑ مار لینے آں، تے بندہ ہی کوئی شہری باہو معلوم ہوندا، اینوں جگاڑ مرینے آں۔ ہاں بھائی، آئی تو بھائی، بندہ اک ایدوں آمدا پیا ای تے مینوں لگدا ای چنگا نہیں، تے شہری ای۔ اسے اینوں جگاڑ مار لیا بھائی، اور آویں نا پرانیا۔ انشاءاللہ خیر ہووے، خیر تاں ہی نے میرا بھرا۔ اوئے اور آویں نا بڑیا۔ کی بنیا اج، دسو تاں سہی۔ بھائی، اور گل سن۔ تائی تو پچھنا میں کتھوں آیا؟ ہاں بھائی، کی آہندے ہو، خیر تاں ہی نے؟ اور بھائی، ٹھیک ٹھاک ہے؟ خیر جانو وی کہہ ہی نہیں ہے۔ تے اے دسو، کدوں آندا پیا تے کون ہے؟ او میں تاں ایتھوں اپنے کم نوں جاندا پیا۔ اچھا۔ ہاں۔ خیر دا کم آیا بھائی؟ بھائی اگا ہاں، کوئی کم آہی، کوئی کا شے لینی دینی ہے۔ بھائی، آ موٹر ویچنی ہے جے لینی آہی تاں؟ میں اگے ہی کباڑ لینا۔ ہلا۔ ہاں۔ اور ایدا مل دسو۔ پہلے چیک کر لا نا۔ کنے پیسے بھائی، گل کرو۔ توں دسنا ہویا، توں اگے ہویا بھائی لیندا۔ ہے تاں بیٹھ جائی۔ اے بیٹھ کائی نوں۔ ہاں۔ ایدے وچ تسی بولو، تہاڈی شے ہے۔ بھائی جان، ایدے وچ جاپانی مال پیو رہی ہے۔ تسی بولو، تہاڈی شے ہے۔ اساں تاں بھائی جان ایدا لینا 40,000 روپیہ۔ ذری نہ دیساں۔ او کیوں؟ اے کباڑ دے بھا۔ اللہ، تے توں کتنے دینا ہے؟ میں ایدا دیساں 5000 روپے۔ نہیں بھائی، اے تاں زیادتی نہ کر نا۔ ہن سانوں مجبوری ہے تے توں الٹا جیہڑا نا مجبوری دا۔ اے میں وی کباڑ ہی ویچنی ہے، میں چوکی چلا۔ بھائی جان، مجبوری دا فائدہ نہ۔ روپیہ ہو گیا 10,000۔ ہاں۔ اس توں گھٹ اساں اک کائی نہ دیونی، اناں وی گھٹ کوئی نوں لینا۔ پکی گل ہے؟ پکی گل ہے، اور پیسے نہ بعد رولا۔ اور بیگ میں پھدا۔ اے رینچ ہن ساڈے کھولن والا سامان ہے۔ ہلا۔ پیسے گن لئیں، اصلی ہوون، نقلی نہ ٹھوکی جاندا ہووے۔ آئی اور مینوں وکھیندا تاں ہے کدائیں۔ اوئے اگاں ہی دیونے آن، اگوں ہی اک گاڈر لینا آہی۔ ہاں۔ 8، 9، 10، آ 10,000 پورا کر لیو۔ ہتھ بوجھے چورا چورو۔ ٹھیک ہے بھائی جان، پیسے تاں میں لے لئے نا۔ ہاں۔ تے آ ہن موٹر کھلوتی آئی۔ ہاں۔ اے ہن توں جان تے تیرا کم جانے۔ بس اے میرا کم جانے، میں ہنے کھول لینا۔ ٹھیک ہو گیا۔ ہنے تسلی نال بھائی کھول۔ میں ہنے کھول۔ بابا جی آ گئے ہو تے آ جا، سامان نوں نظر شظر مار لیو، موٹر وی کھلی ہے۔ موٹر کون کھلیندا پیا؟ او کیہڑا ہے؟ کیا رولا ہے؟ نہیں، ہے کیہڑا؟ میں مل لئی ہے۔ کیندے کولوں؟ میں 10,000 روپیہ دتا۔ تینوں 10,000 دتا ای؟ ہاں؟ توں سو رہی تا۔ ہن سے دا لب گئی یا کشا۔